تو پوچھ دے حسین اور حسین ہاں اجے بھی تو پوچھ دے حسین کی کھڈایا جس نو کھڈایا جس نو کھڈایا جس نو نبی دی ادھی اجے بھی تو پوچھ دے اجے بھی تو پوچھ دے حسین کی پوچھ دے حسین کی سیدہ علی نبی الحسن تو کیا بولنا پوچھ دے حسین کی ہاں شاباش اجے بھی تو پوچھ دے حسین کی اجے بھی تو پوچھ دے حسین کی نماز سرور نماز سرور نماز سرور جے روک لئیے اجے بھی تو پوچھ دے حسین اجے بھی تو پوچھ دے حسین کی اجے بھی تو پوچھ دے حسین کی خدا دے دین دی خدا دے دین دی خدا دے دین دی اے زندگی اجے بھی تو پوچھ دے اجے بھی تو پوچھ